تے کھانا رکھ کے ماں کول بیٹھی رہندی ہے. اللہ دی قسم ہے اس طرح دیاں ماواں میرے کول آندیاں نے آ کے کہندیاں نے قاری صاحب انج دا معاملہ میرا بیٹا میرے نال کردا ہے, ادھی ادھی رات تک میں انتظار کردی رہنی ہاں میرا پت آئے گا تے میں سکون نہ سواں گی. پت دہلیز تو قدم اندر رکھدا ہے, پت ایڈا بدبخت ہو گیا, پت دا ذہن اینا خراب ہو گیا, پت اینا راہ راستوں فرار ہو گیا, پت اینا سیدھے جی ٹی روڈ تو نیچے اتر چکے ہے, پت دی گاڑی سیدھے رستے تو اینی اتر چکی ہے. وہ آ کے ماں نو سلام ہی نہیں کردا, ماں نو پوچھدا ہی نہیں اماں تو کھانا نہیں کھادا کہ نہیں کھادا. رب آندا حملتہ امہ وہنن علی وہن, ماں نے 9 مہینے تک پہلے پیٹ دے اندر رکھیا ہے, پھر وہن تے وہن, دکھ تے دکھ, مصیبت تے مصیبت, پریشانی تے پریشانی برداشت کر کے پھر انہوں جنم دیتا ہے. وَفِصَالُهُ فِي عَامَيْنِ, پھر 2 سال دودھ پلایا. 2 سال ڈاکٹر کہہ دینا کہ بچہ بیمار دودھ دی وجہ تو ہے تے فلانی فلانی چیز نہیں کھانی, تے ماں کی کر دی ہے اور تیری پرورش کے چکر دے اندر اے اپنیاں خوراکاں نو بدل دے وے. تیری پرورش کے چکر دے اندر اے اپنیاں ترتیباں جناب اپنے نظام اور ٹائم ٹیبل نو بدل دے وے. تیری پرورش دی خاطر اے اپنی خوراک دی ترتیب نو بدل دے وے. تے تو وڈا ہو کے اج ماں دا گریبان پھڑے, پیو دا گریبان پھڑے, تحفہ تیرے پیدا ہون تے. حملتہ امہ وہنن علی وہن وفصالہ فی عامین ان اشکر لی. سب تو پہلے شکر میرا کر. رب آندا ہے دیکھو ترتیب, ان اشکر لی, شکر پہلے کدا کر, والی والدی کا, پھر اپنے والدین دا کریں, تے جے نہ کیتا الی المصیر. اے وقت دیا فرعونا میرے کول تے, اچھی پڑھو, میرے کول تے میں کیوں تمہیں ٹولے مائیے سسیر رانجا سنا سنا کے تھوڑا ٹائم ضائع کراں. جدو قرآن میرے کول ہے, احادیث میرے کول ہے, ہاں جنہوں چنگا لگے سنے, نہیں لگتا نہ سی. توجہ, حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی, اچھی پڑھو, رضی اللہ تعالی عنہما, کعبۃ اللہ نے سین اندر نے, کعبۃ اللہ ایک بندہ امام بخاری رحمت اللہ نے اس واقعہ نو ادب المفرد کتاب امام بخاری رحمت اللہ نے انہوں نے وہ دے اندر نقل کیتا. ایک بندہ اپنی ماں نو کندیاں تے چک کے طواف کردا پیا. ہائے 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 ہائے, تو نہیں سمجھیا, تو سمجھیا ہی نہیں انہاں دا رتبہ کی ہے, تو نہیں سمجھیا. ایویں ہی رب نے کہہ چھڑیا کہ جنت ماں دے قدماں دے تھلے وے. ہن ایدا مد مقابل بیان کراں, باپ نو رب نے کہا جنت دا درمیانی, جنت لب جائے تو کنجی نہ ہوئے تو پھر کی فائدہ, باہروں جھانکو جنت لب گئی, اندر کیویں جائیے اندر. ہاں یہ گل یہ بڑی ذہن چ رکھنی, انشاءاللہ میری مزید بھی وضاحت کراں. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما سہم دے کعبہ دے سہم دے اندر نے ایک بندہ اپنی ماں نو کندیاں تے چک کے طواف کروا رہا ہے. عبداللہ ابن عمر دے کول آیا سوال پوچھن واسطے, اے عبداللہ ابن عمر تہاڈا باپ بھی صحابی, تسی آپ بھی صحابی. کنی عظمت ہے یار, کنی عظمت ہے. اے عظمت صحابہ دا کوئی منکر نہیں, جڑا منکر ہے دا ایمان ہی نہیں. لیکن بھائی سمجھو سب تو بڑا حق پہلے رب دا ہے, پہلے رب دے حق تے ادا کرو. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما نو فرماندے نے, میں تیرے کو سوال پوچھنا ہے, جویں میں اج اپنی ماں نو کندھے تے چک کے حج کروا رہا, طواف کروا رہا, ایویں پہلے بھی کئی مرتبہ میں اپنی بوڑھی ماں نو اپنے کندھیاں تے چک کے طواف کرا چکے ہاں. اے عبداللہ ابن عمر تسی پیغمبر علیہ السلام دے چہرہ انور نو ویکھیا ہے, مینوں ایک سوال دا جواب دیو, کیا میں اپنی ماں دا حق ادا کر چھڑیا ہے؟ توجہ رکھی, توجہ, تیری توجہ چاہیے مینوں. ایک مرتبہ نہیں کئی مرتبہ ماں ڈگوری لے کے آپ نہیں ٹردی, کندھیاں تے چک کے 7 چکر کڈنا وا, طواف کروانا, خرچہ بھی کرنا اپنا بھی تے نال ماں دا بھی. کیا میں حق ادا کر چھڑیا؟ جواب سنو,
عبداللہ ابن عمر فرمان دے اوے حق ادا کرم دی بات کر رہے ہیں، تیری ماں دے تیرے تے احسان ہی بڑے نے، اس درد جڑی ماں نے تینوں جنم دے وقت درد اپنے جسم دے اندر محسوس کی تھی، جدوں دا جسم جناب لیر لیر ہو گیا جویں کانٹیاں تے مل مل دا کپڑا پا کے کھچو تے تار تار ہو جاندی ہے، اونے جسم جدوں تار تار ہویا انہاں دو گھڑیاں دا حق بھی تو ادا پوری زندگی خدمت کر کے نہیں کر سکتا۔ تو کتنے بھولیا پھرنا ہے؟ تو آنا بیوی لب گئی تے دنیا دی ساریاں دولتاں تیرے کول نے؟ سنو اللہ اکبر، قرآن دا چوتھا پانچواں مقام، میں حدیث ساری طرفے بھی ہونا ہے، وقت مکن والا ہے۔ سورہ مریم آیت نمبر 31 اور 32، حضرت عبداللہ حضرت عیسیٰ علیہ السلام حضرت ماں جی مریم علیہ السلام نے اٹھایا ہے، اٹھا کے تے قوم دی طرف آئیاں نے، قوم آندی ہے یا اخت ہارون، اے ہارون دی بہن، ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیہ،